عام مومنین دیاں وی سفارشاں کرنگے تے اپنی امت دیاں وی سفارشاں کرنگے رب العالمین سونے پیغمبر علیہ السلام دی شفاعت دی وجہ تو رب حساب بھی لے گا تے رب نرمی بھی کرے گا کنیاں عظمتاں میرے مصطفیٰ دیاں کہ شفاعت کبریٰ دا اعزاز بھی نبی پاک علیہ السلام نو ملنا ہے اللہ اکبر کبیرہ ایتھے میں تانوں ذرا پنجابی دے اشعار اندر گل سمجھا دیواں رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نہاں کرنی رب نے کرم دی چھاں کرنی اے ذرا ایکو کھول پائی تو تے ویلے نالی پہنچ گیا ہلاؤ ویر نو پہنچ گیا جے رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نہاں کرنی پہلے بخشو اے امت میری آقا فرمان گے پہلے بخشو اے امت میری اگلی گل میں تا کرنی اگلی گل میں تا کرنی جس دم یار نہاں کرنی رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نہاں کرنی سارے سجدے تو اٹھا لو سونے سارے سجدے تو اٹھا لو سونے میں کوئی تے تو نہ کرنی جس دم یار نہاں کرنی رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نہاں کرنی اللہ پاک نے بہت بڑا وصف عطا فرمایا قیامت والے دن شفاعت کبریٰ تو بھی میرا رب نبی علیہ السلام نو نوازے دا پھر قرآن سچ کہہ رہے ہیں وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ قرآن پھر سچ ہی کہہ رہے ہیں اِنَّمَا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا